احباب گرامی القدر، ابتداً اقبال جیسے کلندر انسان نے کیا کہ سادہ و رنگی ہے داستان حرم، نہایت اس کی حسین ابتدا ہے اسماعیل۔ قرآن مجید برہان رشید دیئے جڑی آیتاں پڑھیاں نے، اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اللہ دے نبی خلیل علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر دعا منگی تے آکھیا کی رب حبلی من الصالحین، یا اللہ مینوں نیک صالح پتر عطا کر، یا اللہ مینوں نیک بیٹا عطا کر۔ خالق کائنات نے فرمایا جبریل جی مولا، فرمایا ویکھیا میرا خلیل کی کہندہ ہے، 99 سال دی عمر اچ کہندہ ہے پیا حبلی من الصالحین، یا اللہ میں نیک پتر ہبا کر، گفٹ کر، عطا کر۔ میری فطرت مسکرا کے کہہ رہی ہے کہ خلیل 99 سال دی عمر اچ پتر منگنے پیا، تیری عمر تے بیٹے پیدا کرن دی نہیں، میں تے پتر دین تے قادر ہاں، تیری عمر تے نہیں بیٹا پیدا کرن دی، لیکن میں تے قادر ہاں نا۔ حبلی من الصالحین دے جواب دے اندر جا کے میرے والو پیغام سنا دے، فبشر نہ ہو بے غلام حلیم، سجنہ میرے کوڑ پتر منگے میں ہون انج دا پتر تینو حلم والا عطا کرانگا، او دے گڑے تے چھری رکھیں گا تیرے سامنے سی نہیں کرے گا، او دے گڑے تے چھری رکھیں گا تیرے سامنے سی نہیں کرے گا۔ سوال پیدا ہوندہ ہے، خوشخبری حضرت اسحاق دی بھی سنائی گئی، خوشخبری جناب اسماعیل دی بھی سنائی گئی، لیکن جناب اسحاق دی واری فرمایا فبشرنا ہو بے غلام علیم، تنو پتر دیاں گا علم والا۔ جناب اسماعیل دی واری فرمایا فبشرنا ہو بے غلام حلیم، تنو پتر دیاں گا علم والا۔ دلیل کیے فرمایا اسحاق دے اندروں چلن گے علم والے، اسماعیل چو چلن گے علم والے۔ اسماعیل دی چھری تو لے کے علی اکبر دے نیزے تک تک لینا، انہا جنی برداشت کسے وچ نہ ہوئے، انہا جتنی برداشت کسے وچ نہ ہوئے۔ جناب ابراہیم دی دعا ہو گئی قبول، جسلے جناب ابراہیم دی دعا قبول ہو گئی، اللہ نے پتر دے دیتا۔ لوگوں جنہ وڈا مقام ہوئے نا اتنے بڑے امتحان ہوں دن، اور پھر جناب ابراہیم جتنے امتحان تے کسے تے آئی نہیں، اللہ نے خود قرآن دے اندر مہر تصدیق ثبت کی تھی جناب ابراہیم دے امتحانہ تے۔ اللہ رب العزت اپنے پاک کلام قرآن مجید دے اندر ارشاد فرماتا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ قدرت دی آواز ہے، میں اپنے خلیل تے امتحان نازل فرمائے، میرے خلیل نے پورے نمبر لے، میں اپنے خلیل نو کیا خلیل میں تنو کائنات دا امام بنا دیتے ہیں، جس لئے کائنات دا امام بنان دی بشارت دیتی خلیل نو۔ خلیل نے ویکھیا آج دریائے قدرت جوش دی اندر ہے، فوراں فرمایا قال ومن ذریتی، یا اللہ اے تاج میری نسل دے اندر بھی جاری رکھی، امامت دا تاج میری نسل دے اندر بھی جاری رکھی۔ قدرت دی مٹھی جی آواز آئی کی فرمایا قال لا ینالو عہد الظالمین، فرمایا اے خلیل تیرے نال وعدہ ہو گیا تیری نسل دے اندر امامت جاری رہے گی، لیکن میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچے گا۔ مطلب کی اللہ فرمایا سونیا اے تیری نسل دے اندر امامت دا تاج جاری رکھاں گا، لیکن کوئی کمینہ یزید نو امیر المومنین نہ بڑھا بیٹھے۔ قال لا ینالو عہد الظالمین، ظالمہ تک کہ میرا وعدہ نہیں پہنچے گا۔ احباب گرامی القدر، میں اپنے مضمون دے قریب آؤں۔ جناب اسماعیل پیدا ہو گیا، تشریف لے آئے، ابراہیم پیار کر رہے ہیں اپنے پتر نہ، نواں امتحان جاری ہو گیا کی
فرمایا انہوں اس جگہ تے چھڑ کے آ جاؤ. وہ طویل باس وال نہیں جانا چاہتا, جناب سارا نے مشورہ دیتا وغیرہ وغیرہ, کیونکہ میرا عنوان نہیں. انہوں ایسی جگہ تے چھوڑ کے آ جاؤ جتھے بندہ کوئی نہ ہوئے, جنگل ہوئے, آبادی نہ ہوئے. اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیوی جناب حاجرہ نو لیا, پتر جناب اسماعیل نو لیا, جنگل دے اندر چھڑ کے آ گئے, واپس چلن لگے. جناب حاجرہ کہا یا نبی اللہ میرے جی بیوی تے اسماعیل جی پتر چھڑ کے چلے ہو, ساڑھے کو لوگ کو غلطی ہوئی ہے. چپ خاموش ہو گئے. پھر انہوں نے کہا جناب میرے جی بیوی تے اسماعیل جی پتر ساڑھے کو لوگ کو غلطی ہوئی ہے. چپ. تیسری باری پھر کیا, جواب نہیں دیتا. چند میٹر جناب ابراہیم علیہ السلام چلے. جناب حاجرہ نے آخری سوال پوچھیا, اچھا جے چھڑ کے چلے ہو تے پھر اے دس دے ہو سانو اپنی مرضی نال چھڑ کے چلے ہو یا او دی بھی مرضی یہی ہے؟ سانو اپنی مرضی نال چھڑ کے چلے ہو یا او دی بھی مرضی یہی ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے سوالیہ نگاہ نال جناب حاجرہ وال ویکھیا, فرمایا تیرے جی بیوی تے اسماعیل جی پتر اپنی مرضی نال کون چھڑ کے جان دے؟ جناب حاجرہ نے آکھیا یا نبی اللہ مڑ کے نہ ویکھے ہو جس رب نے تہاڈے عالی شان محل کے اندر سانو ضائع نہیں ہون دیتا, اور رب اس جنگل دے اندر بھی سانو ضائع نہیں ہون دے. احباب گرامی القدر جناب ابراہیم علیہ السلام چل پے. ہن تہاڈے تے میرے جے بندہ اپنی بیوی تے بچے نو جنگل دے اندر چھڑ کے آوے, دسو ظلم ہے یا نہیں؟ ظلم ہے. ساڑھے جہاں بندہ چھڑ کے آوے 100% ظلم ہے. لیکن جیڑا بندہ جناب ابراہیم دے بارے انج دی گل کرے گا کافر ہو جائے گا. ساڑھے جہاں بندہ بیوی بچہ جنگلے چھڑ کے آوے تے ظلم ہے. یا اللہ ابراہیم چھڑ کے آیا ہے او دے وال ظلم منسوب کریے تے بندہ کافر ہو جاندہ ہے. وجہ کیے فرمایا جے بندہ اپنی مرضی نال چھڑ کے آوے تے ظلم ہے, جے رب دی مرضی نال چھڑ کے آوے تے پھر کوئی ظلم نہیں. اچھا یا اللہ تے پھر ابراہیم میں تے چھڑ کے کیوں آئے نے؟ قدرت دی آواز آئی فعل الحکیم لا یخلو عن الحکمہ. حکیم دا کوئی کم حکمت تو خالی نہیں ہوندہ, اے میری مرضی نال چھڑ کے آیا ہے. یا اللہ تے پھر تیری مرضی ہے دے وچ کی ہے؟ فرمائے دے وچ میری مرضی ہے. جے ابراہیم اپنی بیوی حاجرہ تے اسماعیل نو اس جگہ تے چھڑ کے نہ آوے تے پھر اسماعیل نو پیاس نہیں لگ دی. جے اسماعیل نو پیاس نہ لگے اسماعیل ایڈیاں نہیں رگڑ دا. جے اسماعیل ایڈیاں نہ رگڑے زمزم جاری نہیں ہوندہ. جے زمزم جاری نہ ہوئے بنو جرحم دا قبیلہ نہیں آندہ. جے بنو جرحم دا قبیلہ نہ ہوئے مکہ آباد نہیں ہوندہ. جے مکہ آباد نہ ہوئے محمد دی ولادت نہیں ہوندی. جے محمد دی ولادت نہ ہوئے بطول جی شہزادی نہیں مل دی. جے بطول جی شہزادی نہ ملے حسین جی پتر نہیں مل دا. جے حسین جی پتر نہ ملے کربلا آباد نہیں ہوندہ. جے کربلا آباد نہ ہوئے پھر اسلام نہیں بچدا. کی نہ کیتا یار نے ایک یار واسطے, کی نہ کیتا یار نے ایک یار واسطے. رب محفلاں سجائیاں نے سرکار واسطے. احباب گرامی القدر قرآن کہنا جناب ابراہیم جناب اسماعیل علیہ السلام چلن پھرن دے قابل ہو گئے. جناب ابراہیم علیہ السلام بار بار چکر لاندے سن. ایک واری جسلے جناب ابراہیم علیہ السلام آئے قدرت دی آواز آئی اپنی سب تو قیمتی چیز میری بارگاہ دی اندر قربان کر دے. سب تو قیمتی چیز میری بارگاہ دی اندر قربان کر دے. قربانیاں کیتیاں پھر اشارہ ہوندا رہا قیمتی چیز قربان کر. عرض کی تھی مولا دس نہ کی منگنے. قدرت دی آواز آئی میں تیرے پتر دی قربانی منگنا ماں. جناب ابراہیم علیہ السلام اللہ دے حکم تے چھری تے رسی نال لے لئی. چھری تے رسی نال لے کے تے چل پہ منا دی اندر اپنے پتر نو آکھیا اے میرے بیٹا میں خواب دی اندر ویکھے میں تنو ذبح کرنا وا پیا, دس تیری مرضی کی ہے. جناب ابراہیم علیہ السلام اے میں ایسی کہنے ہیں کہ دس تیری مرضی کی ہے. قرآن اے نہیں کہندا. قرآن کہندا فنظر ماذا ترا. جناب ابراہیم علیہ السلام نے ویکھیا اپنے پتر نو میں ذبح پہ کرنا تے پتر نو آکھیا پترا میں خواب ویکھیے
میں تینو ذبح پہ کرنا فانظر ماذا ترا لفظی ترجمہ بس ویخ تو کی ویخنا بس ویخ تو کی ویخنا میں جوڑنا چاہنا اس گل نو موضوع کربلا والا شہزادہ تے منا والا شہزادہ میں بیسیکلی اس مضمون نو اس نال جوڑنا تمہید اگرچہ مشکل ہے لیکن میں جوڑنا اس نال چاہنا بس ویخ تو کی ویخنا میرا سوال ہے وے منا دی وادی کھڑا کر کے ابراہیم جی نبی پتر نو وکھانا کی چاہنا سی فانظر ماذا ترا بس ویخ تو کی ویکھنا ہے منا جی وادی کھڑا کر کے ابراہیم جی رسول اپنے اسماعیل ورگے پتر نو وکھانا کی جاندہ سی صوفیاء کہندن جناب ابراہیم علیہ السلام نے سارے حجابات اٹھا کے کربلا دا منظر جناب اسماعیل دے سامنے کر چھڑیا جس لے ویکھیا 18 سال دے پتر دے جگر چوں حسین بادشاہ نیزہ کھچ رہے ہیں عشق الہی دا سمندر سینے وچ ٹھاٹھا مار اٹھیا فوراں فرمایا قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین جو تسی حکم تانوں حکم ملیا پورا کر گزرو مینوں صبر کرنے والے وچوں پاؤ گے لیکن میں مضمون دے بالکل قریب آ گیا آکھیا جی میری کچھ شرطاں نے کی پہلی شرطے وے میرا کڑتا میری ماں نو دے دے وے اپنی دل نو تسکین دیندی رہے گی دوسری شرطے وے کوشش کرے ہو میری عمر دا کوئی بچہ میری ماں دے سامنے نہ ہوئے تے تیسری گل مانگ مانگ کے لے آجے نا میں بڑا قیمتی پتر ہاں تاڑا اپنی اکھاں تے بھی پٹی بن لو میری اکھاں تے بھی پٹی بن لو تاکہ میں تو انو نہ ویکھا تسی مینو نہ ویکھو میری گردن تے چھری چلا دیو مقام نبی دا بلند ہے اس تے کسے نو شک نہیں کہ نبی دا مرتبہ وراول ورائے جناب ابراہیم علیہ السلام نے پٹی بن لے اسماعیل علیہ السلام نو سر دے بل لٹا لیا روح حسین آ گئی دادا ابراہیم قربانی دین لگے ہو جی ہاں بنیاد رکھن لگے ہو جی ہاں انتہا میں کرنی ہے جی ہاں فرمایا دادا پھر گواہ ہو جاؤ پتر ایک دین لگے ہو پٹی بن لیجے میں 72 دینے نے کل پٹیاں کھول وکھاسا میں کل پٹیاں کھول وکھاسا میں ہتھاں اتے لال کوہاسا میں کربل دیاں تتیاں ٹبیاں تے اس عشق نو سبق سکھاسا میں احباب گرامی والقدر جناب ابراہیم علیہ السلام نے پٹی بن لئی تے پتر دے گلے تے چھری پھیر دینے پہ عاشق بولے کہ انج کر کے کہہ لے کہ ایک دیون لے گیا ایک دیون لے گیا اکھاں تے بج گئیاں پٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے ایک دیون لے گیا اکھاں تے بج گئیاں پٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے قربانی قبول ہو گئی جس لئے قربانی قبول ہو گئی جناب اسماعیل علیہ السلام واپس آ گئے ایک خلیل اللہ بن گیا ایک ذبیح اللہ بن گیا جناب ابراہیم علیہ السلام واپس آ گئے وقت گزردہ رہا طے پایا کہ ماں نو دسنا نہیں ایک دن جناب حاجرہ اپنے پتر دے کپڑے بدل رہی ہیں سن گردن تے ایک چھوٹا جہا نشان ویکھیا گردن تے ایک چھوٹا جہا نشان ویکھیا پتر نو پوچھے آئے کی ہوئے انہاں کہا جی اللہ نے قربانی منگی بابا میں نو لے گئے چھری پھیرن واسطے ہاتھ پیر بن لے پٹیاں بن لیاں چھری چلا لئی دمبا میری جگہ تے آ گیا قربانی رب نے قبول کر لی میں نو بچا لیا جناب حاجرہ بے ہوش ہو گئیاں ابراہیم فرمایا کی ہویا انہاں کہا یا نبی اللہ تسی میرے سر دے تاجو جے چھری چل جاندی جے چھری چل جاندی جے چھری چل جاندی 3 دن اس تو بعد زندہ رہی ہیں جناب حاجرہ فقط
3 दिन जिंदा रहियां क्योंकि जिसले जनाब इब्राहिम जांदे ते पैगाम देंदे ने कि अपने खामद नूं कहें कि चौखट चेंज कर ले, फिर दूसरी बारी जाके कहंदे ने कि चौखट बड़ी अच्छी है, उत्थे जनाब हाजरा दा होना साबित नहीं। वो पूरा वाकया मैं सुनाना नहीं चाहता, लेकिन उत्थे जनाब हाजरा दा होना, जनाब इस्माइल दियां अलैहिस्सलाम दियां दोनों अज़वाज कोल जनाब हाजरा दा होना साबित नहीं। 3 दिन उस तो बाद जिंदा रहियां, जे छुरी चल जांदी ते फिर ओ मैं आख्या पाक सानिए ज़हरा तेरी अजमत नू सलाम, मैं तेरे जिगरे नू किंज दाद दियां। हाजरा जी पाक बीबी ए सोच के बेहोश हो गई, जे मेरे पुत्र ते गले ते छुरी चल जांदी ते फिर सैयदा तेरे दोवां पुत्रां दियां गर्दनां ते तलवारां चल गईयां, तू फिर सबर नाल बैठी रही। जनाबे हाजरा इस गल ते बेहोश हो गई, जे छुरी चल जाती ते फिर जनाबे ज़ैनब पाक सलामुल्लाह तआला अलैहा मेरी पाक मलका सबर करके बैठियां रहियां। वजह की है, वजह मेरे आका इमामुल अंबिया अलैहिस्सलाम ने तरबियत फरमाई। मेरे दोस्तों करबला दा सानिया रूनुमा हो गया, जिसले करबला दा सानिया रूनुमा हो गया वे मेरे आका इमाम आली मुकाम बादशाह आप दा सर नेज़े ते लटका लिया गया है। मैं नहीं कहता नेज़ियां ते उछाल दिते गए, मुकर्ररीन दाद लैण वास्ते गलत कहंदे ने, साडे ते जिगरे बर्दाश्त नहीं करते। मेरे मौला हुसैन बादशाह दा सर नेज़े ते लटका लिया गया। फिर यजीदियां दे हाँ पैगाम बुलंद होया, चलो हुसैन दे खैमे लुट लईए। ओ लोगों खैमियां नूं अग्गां लग गईयां। मेरे रब्बुल आलमीन तू मेरा रब है, जुर्रत नहीं तेरी बारगाह दे अंदर सदाए तजाज बुलंद करन दी। तू अपनी मर्जी दा मालिक है, कादर मुतलक है, जो चाहे कर सकने। लेकिन मेरे अमाल का तेरियां बिजलियां कित्थे सौ गईयां जदों सैयदजादियां दे खैमियां नूं अग्गां लग रहीआं सन। तेरियां बिजलियां मेरे अमाल का कित्थे सौ गईयां जदों सैयदजादियां दियां खैमियां नूं अग्गां लग रहीआं। मेरे नबी दियां शहजादियां एक खैमे चो दूसरे खैमे विच बापरदा, फिर दूसरे खैमे चो तीसरे खैमे विच बापरदा, तीसरे खैमे चो चौथे खैमे विच मेरे नबी दियां धीआं बापरदा। ओ लोगो रावी कहंदा एक निक्की जी शहजादी निकली जिहदियां कन्नां विच बालियां ने। एक यजीदी अगे वधिया, बालियां नूं हथ पाया, कन चिर गए ने, बालियां उतार लियां ने। मेरे नबी दी शहजादी मेरे इमाम आले मुकाम दी बेटी जनाबे सकीना बिनतल हुसैन आप खैमे दे अंदर गईयां ने। आखिरी खैमा बच गया इमाम ज़ैनुल आबिदीन दा। फिर इमाम ज़ैनुल आबिदीन दे खैमे नूं भी अग लग गई। अपनी बुखार दी कैफियत नाल नन्नी जी हमशीर नूं मेरा सैयद खैमे चो बाहर लैके आया। मेरी शहजादी जनाबे सकीना ने गुंबद खजरा वल मुंह कर लिया है, अर्ज की थी नाना जान वेख लो अपने कलमा पढ़ने वालियां दा हाल। वेख लो अपना कलमा पढ़ने वालियां दा हाल। नाना जान इन्होंने की हालत कर दी हुई है साड़ियां खैमियां दी। ओ लोगों फिर दिन जिस तरह गुजरिया गुजर गया। रात दा वक्त मेरी पाक जनाबे ज़ैनब आलिया सलामुल्लाह अलैहा सानिए ज़हरा लोगों मेरे को रब्त नहीं बन पाएगा, मैं माजरत दा मुतमन्नी है, इतने बड़े जिगरे दा मालिक नहीं। मेरी पाक मलका जनाबे ज़ैनब पाक अपने वीर दे लाशे ते आ गई ने। मेरे नबी दे रोज़े वल मुंह करके मेरी पाक मलका ने कसीदा पढ़िया, कहंदे ने या मुहम्मदा हो या मुहम्मदा, या मुहम्मदा हो या मुहम्मदा। उलमा को पूछो या मुहम्मदन या मुहम्मदन या मुहम्मदा। जदों ए अलिफ दे ऊपर हा जाए एदा मतलब की बनदा पूछ लो। एदा मतलब बनदा बीबी पाक कहंदी ने मेरे पाक नाना तुहाडी धी कल्ली रह गई जे, आके मेरी इमदाद फरमाओ। या मुहम्मदा हो या मुहम्मदा सल्लल्लाहु अलैहि फिस्समा हाजा हुसैनुम बिलरा मुज़म्मिलुन फिद्दिमा। या मुहम्मदा हो या मुहम्मदा। तर्जमा तुहाडियां समातां दी नज़र करना चाहना वा।
मेरी पाक आलिया जनाब ज़ैनब कहते ने या मुहम्मद ऐ मेरे आका मेरे नाना जान मेरी इमदाद फरमाओ। हाजा हुसैन बिल्लारा ऐ तोड़ा हुसैन लेटिया होया जे जिदे लाश कई टुकड़ियां में तकसीम कर दी गई है। ये तुहाडियां कंधियां ते खेलन वाला जे, ये तुहाडी जुबान चूसण वाला जे, ये तुहाडा हुसैन जे। नाना जान हुसैन लेटिया होया जे ऐ नाना जान मुजम्मिलुन फिद्दिमा ये तुहाडी मुजम्मिल दी चादर च आराम करन वाला अज खून दी चादर विच लिपटिया होया जे। सल्ला अलैकल्लाहु फिस्समा ऐ मेरे नाना अल्लाह तुहाडे ते आसमानां तो दरूद भेजे। आके वेखो अपने हुसैन नू बीबी पाक लाशां ते पैरे देंदियां ने पईयां। थोड़ी देर गुजरी एक घोड़ सवार आउंदा पिया तेज रफ्तार दे नाल आउंदा पिया लाशां वल। बीबी ज़ैनब ने वेखिया है मेरी पाक मलका दूरों इशारा दे के कहने अगे नामी शुतर सवारा भी अगे हैन शहजादे सुते अगे नामी शुतर सवारा वे अगे हैन शहजादे सुते। सुन सवार ने अगों अते जवाब सुनाया तैं दुखियारी दा मैं नाना बचड़ी ते तेरा पैरा वेखण आया। मेरे अहबाबे गिरामी उल कदर रात गुजर गई जिस तरह गुजर गई। सुबह दा वक्त होया हुक्म होया सैयदजादियां नू ऊंठां दियां नंगियां पीठां ते बिठा दिता जाए। मेरे नबी दियां धीयां ऊंठां दियां नंगियां पुश्तां ते बैठ गईयां ने। चल पिया काफला ओ लोगो मेरी पाक मलका जनाबे ज़ैनब सलामुल्लाह अलैहा आखिरी सलाम कर दिया ने। फरमाया दोष न देवी सिर मेरे वे वीरन अज भैन तेरी मजबूर है। दोष न देवी सर मेरे वे वीरन अज भैन तेरी मजबूर है। कित्थों ले आवा कफन में तेरा इथों शहर मदीना दूर है। मेरे इमाम आली मुकाम दा काफला चल पिया है। सैयद इमाम ज़ैनुल आबिदीन नू बेड़ियां पा लियां गईयां ने। काफला चलदा पिया लोगो रस्ते दे अंदर एक जगह ते एक मंजिल आई। यजीदियां ने फैसला कर लिया हुसैन बादशाह दे ऊंठां दे विचों एक ऊंठ ज़बा कर दिता जाएगा। लोगो एक ऊंठ ज़बा करन लगे ने। ऊंठ ज़बा कर दिता गोश्त बना लिया गया। जिसले गोश्त बना लिया गया है गोश्त पकाया ते गोश्त छन्नियां दे अंदर बर्तनां दे अंदर प्यालियां दे अंदर गोश्त खाण वास्ते डालिया गया है। लोगों सारा गोश्त खून बन गया है। खौली आके मेरे इमाम आली मुकाम इमाम ज़ैनुल आबिदीन बादशाह नू कोड़ा मार के कहना है दस ये गोश्त खून क्यों बने आए मैनू एदी वजह दस। मेरे सैयद फरमायो तू जानदा नहीं साडे घर नू इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबानकुम अर्रिज्सा अहलल बैत वयुत्तहिरकुम तत्हीरा। असी आए ते तत्हीर दे मालक ओ जेड़ी सवारी तुसी ज़बा कीती है एदे उत्ते मेरा वीर अली अकबर बैठा होया सी। ओ मेरे वीर अली अकबर दी सवारी है। मेरे रब ने गवारा नहीं कीता जेड़ी सवारी मेरे हुसैन दे पुत्र अली अकबर दी सवारी होवे तुहाडे जे पलीतां दा लुकमा बन जाए। कुदरत ने गवारा नहीं कीता जेड़ी सवारी मेरे वीर अली अकबर दी सवारी होवे तुहाडे जे पलीतां दा लुकमा बन जाए। नहीं नहीं ये कुदरत ने गवारा नहीं कीता इस वास्ते खून बन गई है। ये गोश्त खून बन गया है। लोगों फिर काफिला अगे चल पिया है। एक जगह ते दो रिवायतां ने एक कहवे कि जनाबे सकीना सवारी तो गिर गईयां ने। दूसरी रिवायत नहीं नहीं शहजादी गिरी नहीं। यजीदियां ने रात शाम दे करीब दे वक्त क्या कि जनाबे वाला पानी ले आंदा जाए। पानी लैन वास्ते कुछ सिपाही चले गए ने। यजीदियां दे खैमे लग गए ने। मेरे नबी दियां धीयां खुले आसमान दे थल्ले ओ जिन्ना दा एक वाल वेख के सूरज ना चढ़े अज मेरे नबी दियां धीयां खुले आसमानां दे थल्ले ने। खुले आसमानां ते खैमे लग गए ने। पानी आया यजीदियां ने पानी पी लिया है। मेरे नबी दी शहजादी अपनी सवारी तो जनाबे सकीना उतरियां ने।
جا کے ایک جگہ تے لیٹ گئیاں نے جناب سکینہ دا کسے نو یاد نہ رہا چند فرلانگاں کاف لگ کے چلیا میرے امام عالی مقام دا سر جڑے نیزے تے سی جس بندے کولو نیزہ سی نیزہ او دے ہتھوں چھٹیا زمین تے گڑ گیا ہے او لوگوں جس لے نیزہ زمین تے گڑ گیا ہے بڑی کوشش کر دینے نیزہ نکل دا نہیں شمر آیا آکے امام زین العابدین نو کوڑے مار دائے کہنے اپنے بابا نو کیس سفر اگے چلائے میرے سید نے امام علی مقام دے سر دے سامنے جا کے رض کی تھی ابو جی بنیا ہتھا نال میرے کولوں ہور کوڑے نہیں جے کھادے جاندے سفر جاری فرماؤ میرے سید دے پاک سر وچوں آواز آئی او میرے پتر عابد کس طرح سفر اگے جاری ہو سکتا ہے میری تی سکینہ پچھے رہ گئی ہے میری شہزادی پچھے رہ گئی ہے او لوگوں قافلہ چل پیا واپس جناب سکینہ نو لین واسطے جناب زینب اگے ودیاں نے ویکھیا ایک درخت دے قریب بی بی سکینہ دے نال کوئی بی بی گلاں کر دیئے پئی کوئی بی بی گلاں کر دیئے پئی جناب سکینہ پاک دے قریب جناب زینب گئیاں نے بی بی سکینہ پاک نو بازو تو پکڑ کے اٹھایا نالے شکریہ ادا کیتا بی بی جی بہت شکریہ ساڑی بیٹی نال گلاں کرن واسطے لیکن اے دسو تسی کون ہو اس بی بی دیاں اکھاں چوں آنسو آگئے انج چہرے تو نقاب ہٹایا فرمایا نی زینب کربلا کے بڑی بدل گئی ہیں نی ہون اپنی ماں زہرہ نو بھی نہیں پچھان دی کربلا کے بڑی بدل گئی ہیں اپنی پاک ماں بطول نو بھی نہیں پہچان دی میرے دل وچ خیال آیا میری تی سکینہ کلی رون دیئے پئی میں اپنی تی دا دل لالچ چلان واسطے آئیاں اپنی بیٹی نال گلاں کرن واسطے آئیاں نارے کربلا دی ساری رویدات پوچھئے بی بی پاک نے اٹھا لیا جناب سکینہ نو امام زین العابدین دے قریب گئے نے بنیا ہتھا نال میرا سید سر جھکا کے کھڑا ہو گیا فرمایا نی ننیے شہزادیے نی ابو نو شکایت نہ کر دیں نی ابو نو نہ دس دیں میرے ابو ناراض ہو جانگے تیرے بھائی نو پتہ نہیں لگ سکیا شہزادیے تو پچھے رہ گئی ہیں لوگوں قافلہ پھر اگے چل پہ آئے سید زادیاں روندیاں جاندیاں نے کدی تی یہ راواں چروندی یہ جاندی کدی تی یہ راواں چروندی یہ جاندی او منزل با منزل کھلوندی یہ جاندی کدی تی یہ راواں چروندی یہ جاندی احباب گرامی القدر قافلہ پھر میرے سیدان دا چل پہ آئے ایک بندہ منزل تے قرآن پڑھ دے ایک بندہ یہودی تورات پڑھ دے پیا انہیں ویکھیا میرے امام علی مقام دا سر سن دے پیا کہ کسے جگہ تو قرآن دی آواز آ رہی ہے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون قرآن پاک دی تلاوت جاری ہے اپنی بیویاں کول بٹھائیاں ہوئیاں نے کہندہ کنے جرت کیتی ہے کنے جرت کیتی ہے قرآن پڑھن دی کنے جرت کیتی ہے میرے علاقے وچ قرآن پڑھن دی بیوی کہندی ہے میں جا کے ویکھنی ہوں بیوی نے اپنی ونڈو دی ایک دروازہ کھولیا ویکھیا خالی سر میرے امام دانے دیتے قرآن مجید پڑھ دے پیا بیوی کہندی ہے سر تاج انج دا منظر نہ پہلے کدی میں ویکھیا ہے نہ تو ویکھیا ہونے تو رات بند کر کے او ویکھو ایک خالی سر جڑا قرآن پڑھ دے پیا لوگوں نے تو رات ٹھپی آ گیا یزیدیاں کول کہندے کدا سر کہندے نے باغی دا پھر وہ خولی کو لایا کہنا کدا سارے انہیں کیا باغی دا پھر وہ آئے
شمرزل جوشن کول کہنا کدا سارے کہنا نے باغی دا پھر وہ جناب والا رستم کو لا کے پوچھ دا کدا سارے کہنا نے باغی دا چلدا آ گیا میرے امام زین العابدین کول کہنا دس کدا سارے فرمایو مدینے والے رسول دے بارے کچھ جاننا ہے انہیں کہ میں جاننا وہاں وہ آخری نبی ہے فرمایو جڑا نبی ہے او دا نواسا حسین دا سارے میں او دا پتر زین العابدین جس لئے سنے آئے امام زین العابدین دا سارے لوگو امام زین العابدین دا نام سنے آئے فوراً میرے امام نو کہنا ہے آقا میں نو کلمہ پڑھا دیو اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسولو فوراً کلمہ پڑھ لیا ہے میرے امام نے فرمایا آج تک تو کلمہ نہیں پڑھیا آج کلمہ کیوں پڑھیا ہے انہیں کہہ سونے اس واسطے پوری زندگی کلمہ نہیں پڑھیا قرآن دی قائت وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اے قرآن دی آیت ہے کہ شہید نو مردہ گمان نہ کرو شہید زندہ ہوندا ہے اللہ دے ہاں نو رزق بھی ملدا ہے میں پوری زندگی نہیں منیا شہید کنج زندہ ہوندا ہے شہید زندہ ہو نہیں سکدا نہ مرن تو بعد او دا ہاتھ ہلیا نہ او دی اکھ نے گردش کی تھی نہ او دے لب کھلے نہ انہیں زبان چلائی شہید کیویں زندہ ہو سکتا ہے تیرے باپ دا دھڑ کتے رہ گیا ہے تیرے باپ دا سر نیزے دی نوک دے وے سورہ یاسین دی تلاوت کر کے تیرے بابے میں نو دسیا ہے میرے نانے دے قرآن تے شک کرنے والے میرے وال ویکھ لے شہید انج زندہ ہوندا ہے جی میں قرآن پڑھنا وہاں پیا شہید انج زندہ ہوندا ہے جنج میں قرآن پڑھنا وہاں پیا شہید انج زندہ ہوندا ہے فوراً کلمہ پڑھیا میرے امام نو فرمایا کہ میں توڑا غلام بن گیا وہاں اجازت ہے میں ننل دو ہاتھ کر لاؤں میرے امام نے فرمایا اجازت ہے وہ میرے دوستو تلوار کڑ لئیے جس لئے تلوار کڑی 5-7 یزیدی فنار کر دیتے نہیں جس لئے اتنے یزیدی فنار کیتے نہیں انہوں نے کہا پہلے کربلا والے نہیں سنو مان ہونے نہ دے غلام نہیں مان جلدی کرو ادا کلا کما کرو لوگوں بس سارے یزیدی کٹھے مل گئے نہیں زخم لگنے شروع ہو گئے نہیں زخم نل چورو چور ہو گیا ہے آخری ساماتے اپنے آپ نو زمین نل گھسیٹ کے امام زین العابدین دے قدمہ دے قریب کیتا ہے میرے امام نے فرمایا نالے روندہ پہ آخری ساماتے میرے سید فرمایا کیوں رونے پیا موت تو ڈر گئے ہیں اسا کہا نہیں جی موت تو نہیں ڈریا فرمایا پھر رونا کیوں ہے انہیں کہا میں اس واسطے رونا وہاں پیا پہلی میری زندگی گزر گئی یہودیت دے اندر ان میں کلمہ پڑھے آئے نہ میں کوئی نماز پڑھی نہ میں کوئی زکاة دیتی نہ میں کوئی روزے رکھے نہ میں صدقہ خیرات کیتا میری نجات دا بڑھیں گا کی میرے سید نے فرمایا او میرے قدمہ وچ تیری جان نکل دیے پئی صابر ضرورہ مجبور نہیں صابران دا پترہ مجبور نہیں تیرے میرے قدمہ وچ نکل دینے پہ او تیری آخرت جانے میں محمد دا پتر جانا تیری آخرت جانے میں محمد دا پتر جانا لوگوں پھر قافلہ کوفے پہنچ گیا ہے میں اپنی گفتگو نو ایتھے ختم کرنا چاہنا ہوں وقت ہو جائے گا قافلہ کوفے پہنچ گیا ہے لوگ وہ کائنات دا جنہ دا صدقہ ساری کائنات کھان دیئے پئی انہ تے صدقے دیاں کھجوراں سٹیاں گئیاں میری پاک جناب زینب نے جوے کھیا او فرمایا سی نبی دے گھر والے ساڑھے تے صدقہ حرام ہے او خبردار ساڑھے تے کوئی صدقہ نہ سٹے کی دیتی یہ راما کی دیتی یہ راما چرون دیئے جان دی کی دیتی یہ راما چرون دیئے جان دی او منزل بمنزل کھلون دیئے جان دی کی دیتی یہ راما چرون دیئے جان دی لوگو ابن زیاد نے قصر العمارہ دے دروازے بند کر لینے شام دا وقت ہو گیا ہے قصر العمارہ دے دروازے بند کر لے اس ملعون حرام زادے میں کہ نہ قیدین اندر نہ داخل ہون دیتا جائے
اوے اللہ دے حجابات دے پردیاں چ رہن والیاں بیبیاں قصر العمارہ دے دروازے قیدی بن کے کھلوتیاں ہوئیاں نے. لوگوں پوری رات انتظار ہویا, صبح قصر العمارہ دے دروازے کھولے گئے نے. میرے نبی دی شہزادی قصر العمارہ دے دروازے دے اندر داخل ہوئیاں نے. امام عالی مقام دا سر ابن زیاد دے سامنے رکھیا گیا ہے. ابن زیاد میرے سید دے لباں تے چھڑیاں مار دے پیا, نالے کہندے جان دے دیتی ہے پر مرن تو بعد بھی تیرے حسن وچ کمی نہیں آئی. الفضل ما شہدت بہ اللادا, خوبی ہوندی ہے جنہوں دشمن منے. او میرا حسین ایڈا سونا ہے, ابن زیاد جیا حرام زادہ الودہ پٹھا بھی جنہوں سونا کے. اے میں جذبات اچھ نہیں کہہ رہا ابن زیاد نو حرام زادہ, اس واسطے دلائل موجود نے. ابن زیاد نے مور اپنی ماں ابن مرجانہ دے نام تو بنائی سی, جے ابے دے نام دا پتہ ہوندا تے پھر او دے نام تو بناندہ. جیڑا میرے محمد دی آل دے مقابلے چ کھڑا ہویا ہے وہ کدے حلال زادہ ثابت نہیں ہو سکیا. تاریخ دا کوئی بھی بندہ ہوگی, تاریخ دا کوئی بھی حلال زادہ میرے نبی دی آل دے مقابلے چ کدی کھڑا نہیں ہویا. احباب گرامی القدر ایک صحابی کھڑے ہو گئے, انہوں نے کہا تینوں شرم کرنی چاہی دیئے جنہ لباں تے چھڑیاں مارنا ہے پیا. میں آپ رسول اللہ پاک نو انہ لباں نو چمدیاں ویکھے ہے. کہنے لگا جے میں نو تیری عمر دا حیاء نہ ہوندا میں تیری گردن اڑا دینی سی. او صحابی آکھیا ملعون لانتی, تینوں میری عمر دا حیاء ہے تے رسول اللہ دے خون دا کوئی حیاء نہیں. تینوں میری عمر دا حیاء ہے وے, تینوں رسول اللہ دے خون دا کوئی حیاء نہیں, تو ہے ہی لانتی ہیں. احباب گرامی القدر باقی شام دیاں منازل اور دربار یزید اے آئندہ جو میں پیش کیتا جائے گا.